سید صاحب کے ساتھ آنے والے مہمان بھائی محمود صاحب اور دوسرے بھائی اور بھائی مظہر شاکر صاحب، ان بھائیوں کو بھی مرکز میں آنے پر خوش آمدید کہتے ہیں۔ اہلا و سہلا و مرحبا۔ اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں سید خاندان کے چشم و چراغ محترم حضرت مولانا سید عبداللہ شاہ صاحب بہاول نگر سے آئے ہیں۔ ان سے گزارش ہے کہ وہ بھائیوں سے مخاطب ہوں اور اپنے مخصوص انداز سے بھائیوں کو خطاب فرمائیں۔ محترم سید عبداللہ شاہ صاحب اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما رب زدنی عملا رب زدنی عملا رب زدنی فہما رب یسر ولا تعسر وتمم بالخیر۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے واسطے خاص ہے، جو مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، گنج بخش بھی ہے، غوث اعظم بھی ہے، لجپال بھی ہے، ذرے ذرے دا دستگیر بھی ہے، ان اللہ علی کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے، ونحن اقرب الیہ من حبل الورید بھی ہے، عزت دینے والا بھی ہے، رفعت دینے والا بھی ہے، بلندیاں دینے والا بھی ہے، کامیابیاں بھی دینے والا، خوشیاں دینے والا، پاکیزہ رزق دینے والا، اولاد دینے والا، اولاد دے گھر بسانے والا اور گھران دے اندر خوشیاں دینے والا۔ درود و سلام خیر الورا شمس الضحیٰ بدر الدجا امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تیرے اور میرے پیارے نبی سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات دے واسطے خاص ہے، جس پاک پیغمبر دی اطاعت تو بغیر
حضرت انسان اپنے طور تے جتنی مرضی خوبصورت زندگی گزار کے چلا جائے، کائنات دے رب دے کاغذاں دے اندر بندہ ناکام ہو کے گیا ہے۔ کائنات دے امام دی اطاعت تو بغیر، نقش قدم تے چلے بغیر جنت دا داخلہ بھی ممکن نہیں، شفاعت بھی ممکن نہیں، حوض کوثر دے اوپر حاضری بھی ممکن نہیں، ساتھ بھی ممکن نہیں۔ بخشش و رحمت دی دعا آل بیت، اصحاب رسول، تابعین، محدثین، مفسرین، ائمہ کرام، بزرگان دین، اس محلے اس مسجد دے نمازی لوگ، سامعین دندروں کسی دے والدین چلے گئے، عزیز و قارب چلے گئے، یار بیلی محلے والے سجن چلے گئے، جتنے بھی مسلمان مرد عورت چھوٹے بڑے بوڑھے جوان دنیا تو چلے گئے، اللہ سبنا دی قبر نو اپنی رحمت دا مرکز بنائے، اللہ سبنا دی قبر نو حد نگاہ تک کشادہ فرمائے اور قبر نو جنت دے باغہ دے اندروں ایک باغ بنائے۔ حضرات، میں زیادہ وقت اس احباب دا نہیں لانگا، مختصر وقت دے اندر کوشش کرانگا تو احباب دا کچھ نہ کچھ فائدہ ہو جائے۔ اسی جتنے بھی بیٹھے ہیں نا، عام بندے تے اسی ہے نہیں۔ جس بندے نو صحبت فرشتیاں دی ملدی ہوئے وہ بندہ عام تے نہیں ہو سکتا نا، وہ بندہ معمولی نہیں ہو سکتا۔ صحیح مسلم دی روایت دے مطابق تسی احباب ساری فرشتیاں دے نال بیٹھے ہو، اللہ رب العزت ساڈا بیٹھنا بھی قبول فرمائے، ساڈے واسطے معافی دا بھی اعلان فرمائے، ساڈے واسطے اللہ رحمت دے بھی دروازے کھولے اور دین دی بات سن کر کے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ انسان اس دنیا دے اندر آیا ہے نا، کوئی بھی انسان دعویٰ نہیں کر سکتا کہ میں اپنی زندگی لے کر کے اس دنیا دے اندر آیا، ساری دنیا ختم ہو سکتی ہے لیکن میں نہیں جا سکتا۔ کوئی بندہ بھی اتنی زندگی لے کر کے نہیں آندا، اور کائنات دی امام صلی اللہ علیہ وآلہ وسلم دی روایت دے مطابق تے میری امت دی عموماً 60 تو 70 سال دے درمیان زندگی ہوئے گی، کم ہی لوگ ہوں گے جو اوپر جان گے، نہیں تے عموماً 60-70 سالہ زندگی دے اندر لوگ زندگی دی بازی ہار جان گے۔ تسی احباب دیکھ رہے ہو نا، اپنے کندھیاں دے اوپر جواناں دا جنازہ لے کر کے جاندے ہو، ہجے جوانی دی دہلیز دے اوپر جوان نے قدم رکھیا کہ ماں باپ دی خوشیاں پوریاں کرنے دے واسطے حضرت انسان جوان کو یا کہ پورا گھر ایک ہی انسان دے نال روشن ہے۔ تسی احباب بھی ایسے آدمیاں دا جنازہ اٹھا کر کے قبرستان لے کر کے جاندے ہو نا، میں اور تس احباب نے بھی اے جو آبادی دے آخر دے اوپر قبران دی شکل دے اندر ڈھیریاں بنیاں نے نا، اسی بھی اسی جگہ دے اوپر ہی جانا ہے۔ جتنی مرضی محنت کر کے بنگلے بنا لئیے، کوٹھیاں بنا لئیے، اعلیٰ ترین دکانہ بنا لئیے، سنگے مرمر لگا کر کے گھر دا رنگ روپ بدل دئیے، کوئی بھی انسان زائدہ دیر اس گھر دے اندر رہنے والا نہیں۔ ہر انسان ہی دنیا تو جانے والا ہے۔ کوئی بھی آبادی، کوئی بھی شہر ایسا نہیں جس دے کونے دے اوپر قبرستان جیسی نشانی موجود نہ کوئی۔ ہر علاقے دے آخر دے اوپر قبرستان اس واسطے بنایا جاندہ ہے کہ اتنی بڑی آبادی ہے، ہمیشہ کوئی بھی اس آبادی دے اندر رہنے والا نہیں، آخر آباد کرنے والا حضرت انسان اس جگہ تے آنے والا ہے۔ اور حضرت انسان نو جس وقت پتہ بھی ہے میں دنیا دے اندر رہنا ہی نہیں، میں جتنی ترقی کر لاں، عزت پالا، محنت کر لاں، کام کاج کر لاں، لوگاں دے نال تعلق بنا لاں، اور ہر انسان دی جان اتنی قیمتی کہ بندہ عام ہوئے یا خاص ہوئے، جس وقت انسان دے بدن دے اندروں جان چلی جائے نا، دنیا دے ڈاکٹر مل کر کے 1 منٹ واسطے جان واپس لے کے آ سکتے نہیں نا۔ سوچو اللہ نے ہر انسان نو کتنا قیمتی بنایا کہ سوچئے اللہ رب العزت نے حضرت انسان دی کیا ویلیو بنائی ہے، ذرا سوچئے اللہ رب العزت نے حضرت انسان دی قدر و قیمت کیا بنائی ہے، اور حضرت انسان اپنی ویلیو اللہ دی نظر دے اندر لو کردہ جا رہا ہے کہ زندگی دے اندر، یا اپنی ویلیو اللہ دی نظر دے اندر زیادہ کردہ جا رہا ہے۔
دنیا دے اندر رہنے دے اندر تے کوئی کباہت نہیں، انسان جس طرح دی زندگی گزار کے چلا جائے، لیکن اس تو بعد والی جو زندگی دا آغاز ہوندا ہے نا، اس وقت حضرت انسان نو اپنی قدر و قیمت دا پتہ چلدا ہے کہ میں اپنی زندگی کس قدر ضائع کر کے آیا۔ اس وقت حضرت انسان نو احساس ہوندا کہ کاش میں محبوب پیغمبر دی نافرمانی نہ کر کے آمدا، کاش میں باپ دادا دے دین نو ترجیح نہ دے کر کے آمدا، میں اللہ دے رسول دی بات سن کر کے آمنا و صدقنا دے تحت اللہ دے رسول دی بات دے اوپر فوری عمل کر لیندا۔ اللہ رب العزت نے ہر انسان نو بڑا قیمتی بنایا ہے، اللہ رب العزت نے ہر انسان دی عزت بنائی ہے۔ کوئی بھی انسان اللہ دی نظر دے اندر ذلیل و خوار نہیں ہے۔ اللہ دی تقسیم ہے، کوئی امیر ہے کوئی غریب ہے، لیکن ایک بات تے اصول والی ہے، حضرت انسان دے اپنے اختیار دے اندر ہے، اللہ نو راضی کر کے جائے یا اللہ نو ناراض کر کے جائے۔ حضرت انسان دے اپنے اختیار دے اندر ہے کہ حضرت انسان اللہ دے نال سلو کر کے دنیا تو جائے یا اللہ دی بغاوتاں کر کے جائے۔ حضرت انسان دے اپنے بس دے اندر ہے، کل قیامت والے دن محبوب پیغمبر دے ساتھ دے اندر جگہ لے لے، حوض کوثر دے اوپر جا کر کے پانی پینے والے کام کر کے جائے، جس دی ایک گھونٹ پینے تو بعد جتنی بھی انسان ہوتے اپنی زندگی گزارے گا، کدے پیاس نہیں لگے گی۔ حضرت انسان دے اپنے اختیار دے اندر ہے۔ اگر حضرت انسان عمل نہیں کرتا، اللہ رب العزت تے کہہ رہے نے میں اپنے بندیاں نو عذاب دے کر کے کیا لینا دینا ہے۔ ساڈے معاشرے دے لوگاں دے اندر ایک غلطی اے بھی ہے کہ حضرت انسان بہت بڑا ناشکرہ بن گیا ہے۔ آج دی ویسے گفتگو دا جو ساڈا محور ہے نا، جو باتاں اسی کرنیاں نے، اللہ رب العزت دے پاک پیغمبر نے ویسے تے بڑی ہی ایسی چیزاں نو ناپسند فرمایا جو شارع نے منع فرمایا ہے، لیکن حدیث دے اندر جن باتاں دے بارے لفظ کاری کا، لفظ یکرا کو، لفظ ما احبو کائنات دی امام صلی اللہ علیہ وسلم نے استعمال کیتا گیا کہ اکام میں نو پسند نہیں ہے، آباد میں نو پسند نہیں ہے، اے کوئی دنیا دا بندہ اے کام کرے دے، کائنات دی امام صلی اللہ علیہ وسلم اس بات نو اچھا نہیں سمجھ دے، اور اللہ دی نظر دے اندر بھی او عمل قبول نہیں ہے جس نو پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اچھا نہیں کیا کہ آج دا ویسے ساڈا محور آ کے جس طرح انسان کوئی بھی جانور ذبح کردا ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا، چھری نو اچھی طرح تیز کرو، چھری دا تیز ہونا ضروری ہے۔ کائنات دی امام صلی اللہ علیہ وسلم اس بات نو ناپسند فرماندے نے کہ چھری تیز نہ کوئی تو تسی جانور نو ذبح کرتے ہو۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیا فرما رہے نے؟ سمجھ کیا آندی ہے اس بات تو؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرما رہے نے کہ جانوراں نو بھی تکلیف نہ ہوئے، نہیں پسند ہے کہ جانوراں نو بھی تکلیف دیتی جائے، اور تسی کیا سمجھتے ہو کائنات دا رب حضرت انسان نو تکلیف دے اندر رکھے گا؟ اللہ بندے نال بڑا پیار کر دینے، اللہ بندے نال بڑی محبت کر دینے۔ دوسری مثال تو بات سمجھے، جس طرح کائنات دی امام صلی اللہ علیہ وسلم جس وقت بھی جہاد دے اوپر نکل دے صحابہ نو جمع کر کے پہلے اس بات دی تلقین کریا کر دے سی بچیاں دا بھی خیال کرنا کہ بچیاں نو تکلیف نہیں دینی، کائنات دی امام نو پسند نہیں ہے۔ بڑیاں نو بھی تکلیف نہیں دینی، اللہ دے رسول نو نہیں پسند، اور ضعیف عورتوں نو بھی تکلیف نہیں دینی، کائنات دی امام نو پسند نہیں ہے۔ ایسے عمل نے جو اللہ دے رسول نے بول کر کے دسے۔ اور پھر اسی طرح سیدنا جابر بن سلیم رضی اللہ تعالیٰ عنہ، سنن ابی داؤد دی روایت ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ایک دن میں نو مخاطب کر کے کیا، جابر کدے کسی نو گالی نہیں دینی، جابر کدے کسی نو گالی نہیں دینی، کچھ بھی ہو جائے تو نہیں گالی دینی۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے جتنی بھی میری زندگی گزری میں بھی اس بات نو ناپسند فرمایا کہ میں آج تو بات کدی کسی نو گالی نہیں دینی، کسی نو برا بھلا نہیں کہنا۔ تو ساڈے بچیاں نو تے الحمدللہ درجنا گالیاں یاد نے نا۔ چھوٹا جا معصوم بچہ گئے جس نو سلام کہنا نہیں آندا، جس نو ادب و اداب دا نہیں پتا، والدین دی عزت دا نہیں پتا، والدین ہی اپنے بچیاں نو درجنا گالیاں یاد کروا دیندے نے، بیٹا تینوں کوئی فلاں لفظ بولے تو تو جواب دے اندر 2-3 نکالنی نے۔ اس طرح کرنے ہیں نا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے ناپسندیدہ عمل
اسی طرح کائنات امام صلی اللہ علیہ وآلہ وسلم نو اے بات بھی ناپسند ہے کہ حضرت انسان اپنی زندگی دے اندر نہ شکریہ کرے. حضرت انسان اپنی زندگی دے اندر کائنات دے رب دا شکر ادا نہ کرے. اللہ رب العزت دے پاک پیغمبر نو اے بات بھی پسند نہیں ہے. اور اللہ رب العزت قرآن مجید اندر صاف صاف الفاظ اندر کہہ رہے نے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم. میں حضرت انسان نو عذاب دے کر کے کیا لینا دینا ہے اگر حضرت انسان اپنی زندگی دے اندر شکر گزاری والی نعمت تو فائدہ اٹھا لے. گویا سانو بات سمجھ دے اندر آ رہی ہے کہ جس وقت کائنات دی امام صلی اللہ علیہ وسلم دی جو چیزیں ناپسندیدہ نے اسی اپنی زندگی انہاں دے مطابق ڈھالیں گے تے اللہ ساڈے نال ناراض ہو جائے گا. اور جس وقت اللہ ناراض ہوئے گا تے پھر کیا سمجھ دیو خوشیاں دے دروازے کھل جائیں گے. کیا سمجھ دیو کام کاج دی برکت آ جائے گی. کیا سمجھ دیو اللہ اولاد فرما بردار دے گا. کیا سمجھ دیو اللہ اچھی بیوی دا ساتھ دے گا. کیا سمجھ دیکھو اللہ رب العزت دنیا دے اندر بھی عزت دے گا, موت بھی اچھی دے گا, زندگی بھی اچھی دے گا. نہیں قرآن دا کی فیصلہ کہ ام حسب الذین اجترحوا السیئات ان نجعلکم کالذین آمنوا وعملوا الصالحات سواء محیاکم ومماتکم ساء ما یحکمون. دنیا کائنات دے اندر او بندے جو اللہ دی مان کے نہیں آندے, اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی مان کے نہیں آندے, اپنی مرضی دی زندگی گزار کے آندے نے. اگر اس بات دا گمان رکھ دینے نا مرنے تو بعد جنازہ پڑھیا جائے گا, حضرت مولانا قاری صاحب دعاواں پڑھان گے, معافی دا اعلان ہو جائے گا. اللہ رب العزت کہہ رہے ہیں سواء محیاکم ومماتکم. کائنات دے رب نے فیصلہ کر چھوڑیا کہ نہ زندگی انہاں دی برابر رکھنی ہے, نہ موت برابر رکھنی ہے, نہ آخرت دے اندر انہاں دے معاملات برابر رکھنے نے. اسی کیا سمجھنی ہے اللہ رب العزت ساڈے واسطے ثانیہ دے دروازے کھولے گا, اپنی مرضی دی زندگی گزاریے. اسی کیا سمجھنی ہاں کہ اللہ رب العزت دی صبح شام نافرمانیاں کریے. اللہ رب العزت ساڈے واسطے خوشیاں بھی پیدا کر دے گا, برکتہ بھی پیدا کر دے گا, رحمتاں دا نزول بھی ہو جائے گا, ضرورت دی بارش بھی آئے گی. میرے بھائی اے جو خیالات دی دنیا دے اندر تو اپنی کی سوچنا کہنا ایک ہی سوچ دنیا دے اندر بھی تینوں ناکام کر دے گی اور آخرت دے اندر بھی تینوں جہنم دے اندر لے کے چلی جائے گی. دیکھیے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کس عمل نو ناپسند کیتا کہ آج تسی ملک دے حالات دیکھ رہے ہو نا, کس طرح غربت دا رونا رویا جا رہا کہ کس طرح لوگ بھوک دے نال مر رہے نے. تسی عموماً خبراں پڑھ دے ہوگے, سن دے ہوگے, ہر بندے کو بڑا بڑا موبائل ہے, خبراں بھی سندا کوئے گا فلاں جگہ تے فلاں نے پھانسی لے لی ہے, پہلے بیٹیاں نو زہر پلایا, پھر بیوی نو پلایا, پھر خود زہر پیتا کہ وجہ کیا گئے غربت اتنی عام ہو چکی ہے, نال والے نو احساس نہیں ہے کہ میرا ہمسایہ بھوکا مر رہا ہے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم زیادہ مال ہوئے انسان دے کولے اور زیادہ دیر انسان مال اپنے کو رکھے, کائنات دے امام صلی اللہ علیہ وسلم اس بات نو بالکل بھی ناپسند فرما دینے. اللہ دے رسول پسند نہیں فرما رہے اس بات نو کہ حضرت انسان دا ہمسایہ بھوکا مر رہا ہے. آبادی دے اندر غریب لوگ بیٹھے نے, آبادی دے اندر یتیم مسکین بیوہ لوگ موجود نے, لیکن حضرت انسان اللہ نے اتنا مال دیتا کہ خود تے صبح شام اچھے کھانے کھاندا کہ لیکن نال والے دی پرواہ نہیں ہے. صرف 5 باتاں تو صحاباب دے نال کرنیاں نے, انگلی دے اوپر گنیاں نے اور یاد بھی کرنیاں نے, آخر تے امتحان بھی ہوئے گا. پوچھنا ہے کہ جو 5 باتیں ہوئی ہیں تو انہوں یاد بھی نہیں کہ نہیں. تیرے تے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ ترد پر نازل ہونے والی کلام قرآن مجید دے اندر اللہ رب العزت فرما رہے نے, فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. دنیا کائنات دے اندر زندگی گزارنے والوں تو آدھے واسطے اللہ رب العزت نے پاک پیغمبر دی زندگی اسوہ حسنہ بنائی ہے, آئیڈیل تے نمونہ بنائی ہے. دنیا کائنات دے لوگوں
जदों भी किसी परेशानी के अंदर उलझ जाओ, जदों भी तुसी देखना चाहो कि जिंदगी नू किस मोड़ दे ऊपर किस तरह गुजारना गए, दुनिया दे किसे लोगों की तरफ रुख नहीं करना, सीरत दी किताबां उठानियां नहीं, कुरान मजीद नू उठाना गए ते चुप करके अपनी जिंदगी दे मामलात उस दे अंदर देखने नहीं कि अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने क्या रहनुमाई फरमाई है। कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिंदगी गुजारने दे उसूल क्या दसे नहीं, कायनात दे इमाम नू क्या चीज उम्मतियां दे कोलो पसंद है, क्या चीज उम्मतियां दे अंदर पाई जाए ते अल्लाह दे रसूल ना पसंद कर दे नहीं। आ देखिए ना तेरे ते मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस बात नू बिना पसंद फरमाया कि एक इंसान दे कोले माल होए ते हजरत इंसान मालदार होने दे बावजूद भी खर्च ना करे, अपना माल जोड़न दे अंदर लगिया रहे, मैं ए भी पैसा जोड़ लवांग, मैं इधरों भी पैसा हासिल करके फुला चीज बना लवांग, मैं इस तरह भी जोड़ लवां ते मैं इस तरह भी जोड़ लवांग। आना चार रवायत तेरे सामने कायनात दी इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम दिया रखना। सही मुस्लिम दी रवायत है, सैयदना अबू ज़र गफारी फरमांदे नहीं अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक दिन मैनू अपने कोल बुलाया, मैं अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी कोल आया, अल्लाह दे रसूल ने किया ए अबू ज़र क्या तू उहद पहाड़ देखिया गए। मैं दिल दे अंदर बात सोची शायद कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम मैनू उहद पहाड़ दी तरफ कोई काम दी गरज दे नाल भेजना चाहते नहीं। मैं भी आराम दे नाल कह दिता अल्लाह दे रसूल जी मैं जबले उहद नू देखिया कोया गए, मैं पहाड़ नू देखिया कोया गए, मैं सूरज दी तरफ देखिया अजे दिन काफी सारा खड़ा गए, मैं सोचिया कि अल्लाह दे रसूल अगर मैनू काम दी गरज दे नाल उहद पहाड़ दी तरफ भी रवाना करन गए, अबू ज़र तू आराम दे नाल वापिस आ सकना गए, तू आराम दे नाल वापिस अपने घर पहुंच सकना गए, अजे बड़ा दिन खड़ा गए। मैं अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नू फरमाया अल्लाह दे रसूल जी हुक्म फरमाइए। अबू ज़र ने उहद पहाड़ नू देखिया गए, उहद पहाड़ दे रस्तियां नू भी जानदा गए, तुसी हुक्म फरमाओ तुसी अबू ज़र नू मुखातिब करके उहद पहाड़ दा क्यों पूछिया गए। सैयदना अबू ज़र फरमांदे नहीं सही मुस्लिम दी सही रवायत है ऐ अबू ज़र अगर मेरे कोलो उहद पहाड़ दे बराबर भी माल हो जाए, अगर मेरे कोलो उहद पहाड़ दे बराबर भी सोना आ जाए, कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम सूरज दी जानिब देख रहे ने टलने तो पहले पहले अल्लाह दे रसूल गुराबाद दे अंदर तकसीम कर देंगे। अल्लाह दे रसूल नू ये बात ना पसंद है कि बंदे कोले माल आ जाए ते हमसाए भूखे मरदे रहन, यतीम मस्कीन गरीब नजरां तकदे रहन कि केड़ा बंदा दरवाजे ते दस्तक देंदा गए। अबू ज़र जी अगर मेरे कोलों खुद पहाड़ दे बराबर भी सोना आ जाए अल्लाह दे रसूल देर नहीं लगाएंगे तकसीम करने दे अंदर। दूसरी रवायत सहीह बुखारी दे अंदर मौजूद है, सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते नहीं एक दिन कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ दुनिया कायनात दे लोगों ओ मेरे सहाबा अगर औकद पहाड़ दे बराबर भी अल्लाह दे रसूल दे कोले सोना आ जाए, अगर औकद पहाड़ दे बराबर अल्लाह दे रसूल नू माल हासिल हो जाए 3 दिन नहीं गुजरनगे अल्लाह दे रसूल सारा माल गरीबां दे अंदर तकसीम कर देंगे। ते मैनू ये बात दसो जिन्हां दे बैंक अकाउंट भरे पे ने कोई दरवाजे ते दस्तक दे दे कि भाई अल्लाह ने तेनू माल वाला बनाया, अल्लाह ताला ने तेरे ऊपर रहमत करम दा हाथ रखे, शफकत है तेरे ऊपर, क्यों ना सकोए मेरे घर दा चूल्हा बुझ चुका गया तेरी आस लेकर के आया खां अल्लाह दी रहमत है कोई ताव नहीं कर दो ते साडा हाल क्या हुंदा है। असी कदे खुद देखिया, असी कदे अपने महल्ले दे लोगां नू देखिया अल्लाह ताला ने सुबह शाम दा खाना दिता के मैं बड़े आराम दे नाल खाना खा रहा मेरे चूल्हे दे अंदर आग चल रही है। सैयद आयशा दी रवायत तुसी सुनी होएगी, आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने 3 माह तक साडे चूल्हे दे अंदर आग नहीं जलिया करदी सी। कायनात दे इमाम फरमा रहे ने अबू हुरैरा अगर मेरे कोल उहद पहाड़ दे बराबर भी सोना ते माल आ जाए अल्लाह दे रसूल 3 दिन गुजरने तो पहले पहले गुराबाद दे अंदर तकसीम फरमा देंगे। असी अपना पेट भरिए, असी पहले अपनी तरफ देखिए,
تیسری روایت صحیح البخاری دے اندر موجود ہے، سیدنا عقبہ فرماندے نے میں ایک دن کائنات دی امام صلی اللہ علیہ وسلم دے پیچھے مسجد نبوی دے اندر نماز اثر ادا کیتی ہے، نماز اثر ادا کیتی ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے جماعت کروانے تو فوری بعد لوگاں دی گردنہ پھلانگ دے گئے، اپنے کسی بیوی دے خجرے دے اندر داخل ہو گئے نہیں۔ کائنات دی امام دی جلدی دیکھ کر کے اسی سارے پریشان ہو گئے۔ اسی دیکھ کے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے آج تو پہلے کوئی بھی نماز اتنی جلدی پڑھا کر کے گردنہ پھلانگ دی ہوئے کسی بیوی دے اجرے دے اندر داخل نہیں ہوئے۔ اللہ دے رسول تھوڑی دیر بعد واپس آمدے نہیں، آ کر کے کہندے نے اے میرے صحابہ پریشان ہونے دی ضرورت نہیں ہے، میرے کول کائنات دی امام صلی اللہ علیہ وسلم دے کولے ایک سونے دی ڈلی موجود سی۔ نماز دے اندر خیال آ گیا ہے اگر سونے دی ڈلی کائنات دی امام دے کر موجود رہی اور اللہ دا امر آ گیا تو میں اللہ نو جا کر کے کیا جواب دینا گئے، اس وجہ تو میں جلدی جلدی نماز پڑھا کر کے فوری اپنی بیوی دے کجرے دے اندر گیا اور جا کر کے حکم دے کے آیا اے جڑی سونے دی ڈلی ساڑے کر دے اندر موجود ہے قربات دے اندر تقسیم کر دے ہو۔ اسی دے خیر نہیں کر دینا، اسی دے سونا لکو کے رکھنے ہیں نا، جنہ لکونے ہیں چور انہا ہی لے جاندے نہیں، جتنی حفاظت کرنے ہیں اتنا ہی ڈاکہ پہ جاندہ ہے۔ کیوں نہ سے بھی کائنات دی امام صلی اللہ علیہ وسلم دی سیرت 7 سالہ زندگی دی کتاب نو کھولیے، اسی بھی دیکھیے جو کتاب کائنات دی امام تصنیف کر کے گئے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کیا کیا عمل دس کے گئے نے جس دنال حضرت انسان دی زندگی خوبصورت ہو جائے گی۔ چوتھی روایت رہتے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بارے سید عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہ، صحیح ابن قبان تے مسند احمد اندر روایت موجود ہے۔ سید عائشہ فرماندیاں نے سیدنا زبیر تے سیدنا ابو سہر رضی اللہ تعالی عنہما دونوں نے مخاطب کر کے کہہ رہی ہیں نہیں کاش جس وقت کائنات دی امام صلی اللہ علیہ وسلم دی اوپر ایک بیماری آئی سی تو سی او دن دیکھ کے کون دے ساڑے کر دے اندر 6 تو 7 دینار موجود سی، 6-7 دینار موجود نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کیا عائشہ میرے اوپر مرض آ چکی ہے، عائشہ میں بیمار ہو چکی ہیں، جڑے ساڑے کر دے اندر 6 تو 7 دینار پہنے میرے ٹھیک ہونے تو پہلے آج دے دن دے اندر سارے دینار غربات دے اندر تقسیم کر دیو، یتیمات مسکینہ دے اندر تقسیم کر دیو۔ سید عائشہ فرماندیاں نے اللہ دے رسول زیادہ بیمار سی، میں اللہ دے رسول دی دیکھ پال دے اندر ہی وقت صرف کر دی رہی، میں نو خیال نہیں آیا، میں نو بس ایک خیال رہا میرے سر دے تاج بیمار نہیں، میں نو ایک خیال رہا اللہ دے رسول بیمار نہیں صلی اللہ علیہ وسلم، میں اللہ دے رسول دی دیکھ پال کر دی رہی، میں نو دینار خرچ کرنا یاد ہی نہیں رہا، حتیٰ کہ اللہ رب العزت نے پاک پیغمبر نو شفا دے دی تھی۔ اس وقت اللہ دے رسول ٹھیک ہوئے سارے تو پہلے یہ سوال کیتا عائشہ ساڑے کر دے اندر 6 تو 7 دینار موجود سی، تینو حکم دیتا سی خرچ کر دے، کیا تو کائنات دی امام دی حکم دی تعمیل کیتی ہے کہ نہیں؟ سید عائشہ فرماندیاں نے اللہ دے رسول جی تسی بیماری اتنے سو، عائشہ دا خیال کدھر گور گیا ہی نہیں، عائشہ نو یہی بات رہی ہے کہ کائنات دی امام دا خیال کیتا جائے، اللہ دے رسول نو دبایا جائے، اللہ دے رسول نو کھانا وقت تے پیش کیتا جائے، اللہ دے رسول نو میڈیسن دیتی جائے، اللہ دے رسول دی مکمل دیکھ پال کیتی جائے۔ اللہ دے رسول جی تو اڈے خیال دے اندر 6-7 دینار خرچ کرنا بھول گئی۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ پلا میں نو اگر اللہ دی ذات سے اتنا دین دی، اگر میں اللہ دے کول چلا جاندہ تے پڑا میں اللہ نو کیا جواب دینا سی کہ اللہ دے رسول دے کر دے اندر 6-7 دینار موجود نے۔ ساڑے کر اندر کنہ مال ہے، ساڑی جیب اندر ہزاراں پیسے لکھاں دی گنتی کروڑاں دی گنتی موجود ہے،
لیکن کدے خیال نہیں آیا کہ کل قیامت والے دن اللہ رب العزت نے حساب بھی لینا کہ حضرت انسان اتنا پیسہ کمایا کیا کر کے آیا؟ غربانو دیتا، یتیمہ مسکینہ دے اندر خرچ کیتا، کیا سمجھ دیکھو اتنا مال جو کما رہے ہیں باپ دا مال ہے؟ نہیں، اللہ رب العزت قرآن مجید اندر کہہ رہے ہیں ثم لتسألن یومئذ عن النعیم، جو اللہ نے حضرت انسان دے اوپر نعمتاں کیتیاں نے قیامت والے دن اللہ نے ضرور بالضرور پوچھنا کہ فلاں نعمت دیتی کس طرح صرف کر کے آیا، فلاں نعمت دے اندر زندگی گزاری کہ دس کیا نعمت دا حق ادا کر کے آیا یا نہیں کر کے آیا؟ میرے بھائی اے جو مال اسی کما رہے ہیں نا، اللہ رب العزت دا کرم ہے، اے اللہ رب العزت دا کرم ہے، شفقت اور عنایت ہے کائنات دے رب دی۔ اگر اللہ رب العزت سارے دروازے بند کر دے، کیا سمجھ دیکھو اپنی مرضی دنا رزق کما لو گے؟ نہیں کما سکتے۔ رزق کمانے تو بعد کیا سمجھ دیکھو اپنے منہ دے اندر لقمہ لے کے جائیے اپنی مرضی دنال کھا لیں گے؟ کیا سمجھ دیکھو حلق تو نیچے اپنی مرضی دنا لقمہ اتار لیں گے۔ اللہ رب العزت قرآن مجید اندر کہہ رہے ہیں اَأَنْتُمْ أَنزَلْتُمُوهُ مِنَ الْمُزْنِ أَمْ نَحْنُ الْمُنزِلُونَ، دنیا کائنات دے لوگو اگر میں اللہ نہ چاہواں تو اسی اپنی مرضی دنال حلق تو نیچے لقمہ نہیں اتار سکتے۔ اللہ رب العزت دا انعام نہیں ہے اکیلے ہی کھانا ہے؟ نہیں، مال غربا دے اندر بھی جانا چاہیے کہ اللہ رب العزت قرآن مجید اندر کہہ رہے ہیں لَجَعَلْنَاكُ أُجَاجًا، اتنے لاکھاں دا مال کما لو، مال کما کر کے اگر اللہ رب العزت توڑے گلے دا تھوک خوشک کر دے فَظَلْتُمْ تَفَكَّكُونَ، ساری زندگی روٹی دے لقمے منہ دے اندر ہی اگل دے رہو گے، کدے حلق تو نیچے نہیں لے کے جا سکتے۔ اتنا بھی اختیار نہیں ہے، اتنا مال کما کے جانا کی درک ہے؟ اتنا مال حاصل کر کے اپنی زندگی نو کیوں داؤ دے اوپر لگام دے ہو؟ اللہ کو لو کدے سوال کیتا اللہ رزق حلال دی برکت دے دے؟ کدے سوال کیتا؟ ہر بندہ صبح کام دے جاندہ ہے، کوئی بندہ کہ مولانا صبح میں جس وقت جانا اللہ کو لو دعا کر کے جانا اللہ آج بچیاں واسطے رزق حلال دے دینا؟ نہیں کر دینا، پھر جس طریقے نال آندہ کہ اسے طریقے دے نال چلا جاندہ کہ حرام مال اولاد نے بھی کھوایا، خود بھی کھایا، جوڑیا بھی، پھر پیمرہ کرن جاؤ، پیمیں حج کرن جاؤ، پیمیں اس مسجد اندر آ کر کے نمازاں پڑھ دے رہو۔ حدیث تسی سنی ہے ملبسکو حرامن مشربکو حرامن مطعمکو حرامن، کھانا پینا پہننا ہی جس وقت تیرا کرام دا کہ کیا سمجھنا کہ اللہ تیرا بیت اللہ دندر آنا قبول کر لے گا؟ نہیں، جس وقت تیرے گھر دے اندر مال اتنا زائدہ کو جائے گا حرام طریقے دے نال تو کما کر کے لے کر کے آئیں گا، اولاد نو بھی کھلائیں گا، اولاد بڑی کوئے گی، ایسا جرم کرے گی تیری اولاد، رب کعبہ دی قسم کھائے ساری دولت اپنی اولاد نو چھڑانے دے اوپر لگا لیں گا لیکن زندگی دے اندر سکون تیرا پھیر بھی نہیں آئے گا۔ جو مال کمان دے ہو نا، جو رزق لے کر کے آن دے ہو نا، روزانہ دی بیس دے اوپر خرچ کرنا سیکھیے، روزانہ دی بنیاد دے اوپر اللہ دے رستے دے اندر دینا سیکھیے، مال جوڑنا نہیں سیکھیے، کوئی فائدہ نہیں کوئے گا۔ دوسرا عمل دیکھیے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرما رہے نے کائنات دی امام صلی اللہ علیہ وسلم نو اے بات بھی ناپسند ہے کہ کسے دے بارے بدشگونی والا عمل پیدا کرو۔ بدشگونی سمجھ دے ہو؟ ساڑھے معاشرے دے اندر ایک غلطی عام ہے، ایک مال جوڑنے والی، دوسری بدشگونی والی۔ مثال دے طور دے اوپر سس بڑے آرام دے نال کہہ دن دی ہے نا جس وقت دی تو آئی ہیں ساڑھے گھر دا ستیہ ناس ہو گیا، جس وقت دی تو ساڑھے گھر آئی ہیں خوشیاں خاک مل گئیاں۔ ساتھ صحابہ کائنات دی امام صلی اللہ علیہ وسلم فرما رہے نے اللہ دے رسول نو عمل پسند نہیں ہے کسے دے اوپر بدشگونی والا عمل کرنا۔ حضرت دکاندار جا کر کے صبح صبح دکان کھولتا گیا، کوئی غریب آ جائے نا کہ شام نو آ کر کے پیسہ دے دیاں گا، کہندہ نہیں صبح صبح ادھار دیتی تو منو اس کی دروں متھے لگ گئے ساری دیہڑی ادھار ہو جائے گی۔ اور اکثر ساڑھے کا اے نظریہ کہہ کہ جیسا عمل صبح ہو جائے گا ساری دیہڑی اس طرح گزر جائے گی۔ کائنات دی امام صلی اللہ علیہ وسلم فرما رہے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو عمل پسند نہیں جی، اگر ناپسندیدہ عمل کر لیا یاد رکھنا کل قیامت والے دن اللہ نے پوچھنا ہے۔ اللہ دے رسول دا کلمہ نہیں پڑھیا،
اللہ جی کلمہ پڑھیا ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا عمل دسنے والا کوئی نہیں آیا، اللہ جی عمل دسنے والا بھی آیا کہ اللہ روز درس دروس، اللہ جمعہ بھی پڑھیا کر دے سی، زندگی کیوں نہیں ڈھال کر کے آیا؟ آؤ میرے فرشتوں، ایک ہی بندہ نافرمان کہ اس نو پکڑیے اور منہ دے بل گھسیٹ دو، جہنم دا داخلہ دے دیو۔ کوئی انسان اپنے بارے پسند کردہ ہے؟ چولہے دے اندر آگ جلدی ہے کدے جا کر کے ہاتھ کرنا، عقل ٹکانے آ جائے گی، 4 دن ہاتھ نو آرام نہیں آئے گا، اپنی مرضی دے مطابق رات نو کروٹ نہیں بدل سکتا، تیرا جسم دا ایک پہلو جل جائے، کیا سمجھنا کہ جہنم دی آگ دے اندر جا کر کے آرام دہ زندگی کھو جائے گی؟ نہیں، 70 گنا تیز کہ آگ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ امہات المومنین سید عائشہ رضی اللہ تعالی عنہ، اللہ دے رسول گھر دے اندر آئے، رو رہی نے، کائنات دی امام صلی اللہ علیہ وسلم نے پوچھا عائشہ خیر ہے آج اتنا رو رہے ہو؟ آج تو پہلے اللہ دے رسول نے اتنا روندے نہیں دیکھا۔ اللہ دے رسول جی آج عائشہ نو جہنم دی آگ یاد آ گئی ہے، دنیا دی آگ برداشت نہیں ہوندی، 3 ماہ چولہا نہیں جلدا، تیرے میرے گھر دے اندر تے 3 بار ایک دن دے اندر چولہا جلدا کہ اللہ دے رسول دے گھر 3 ماہ چولہا نہیں جلدا، اور عائشہ رو رہی ہے رضی اللہ تعالی عنہ اس بات دے اوپر کہ اللہ دے رسول دنیا دی آگ برداشت نہیں ہوندی، قیامت والے دن جہنم دی آگ کس طرح اور کون برداشت کرے گا؟ کدے خیال آیا؟ کدے سوچیا؟ نہیں، اگر سوچ دے آج دی محفل تو بات سوچئے کہ زندگی گزارنے دا اللہ نے کوئی مقصد، کوئی ٹارگٹ بنایا کہ ایویں بیکار زندگی گزار کے جانے والا حضرت انسان اللہ دی نظر دے اندر بیکار ہے، اور تسی جان دے ہو جو چیز بیکار ہوندی ہے ہمیشہ روڑی دے اوپر جاندی ہے، اور جس وقت روڑی بڑی ہو جائے تو محلے والے آگ لگا دیں دینے، ایک ہی حال ہو جائے گا۔ تیسرے نمبر دے اوپر دیکھیے کائنات امام صلی اللہ علیہ وسلم نو کیڑا عمل ناپسند ہے جو ساڑھے معاشرے دے اندر بڑا عام ہے؟ اکثر اسی دیکھنے ہیں نا، کوئی بڑا آئے تے اسی بڑے آرام دے نال محفل دے اندر کھڑے ہو جانے ہیں، او ساڑھا فلانا آ گیا ہے، تقریم دے واسطے کھڑے ہوندے ہو، آمد آ رہی ہے، اکثر ساڑھے اس طرح ہوندا کہ میں تے اپنے کاناں نالے بات سنی ہے، لے میں فلاں جگہ تے گیا، بندہ میں نو چاج نال کھڑا ہو کے ملیا نہیں، اس بندے نے میرے نال صحیح ملاقات نہیں کی مجلس کے اندر، میں گیا میں نو پروٹوکول نہیں دیتا، میں گیا ساڑھے سیاستدانہ نو دیکھ لو، اسی جائیے خود اپنے پیسے خرچ کر کے پھولاں دی تتھیاں دیتیاں نے، اسی آئیے تو ساڑھے اوپر پھول گرانے نے، علماء نو دیکھیے، معذرت دے نال علماء نو دیکھیے، استقبال دے واسطے، پروٹوکول دے واسطے فلاں چیز دیجئے، میں نے فلاں چیز دیو گے تے میں پہنچاں گا۔ کائنات دی امام صلی اللہ علیہ وسلم فرما رہے نے، سیدنا انس دی سخی روایت ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے کائنات دی امام نو سخت چیز ناپسند ہے کہ کوئی بڑا محفل دے اندر آئے اور لوگ تکریم دے واسطے کھڑے ہو جائیں۔ اسی پروٹوکول چاہنے ہیں، اسی چاہنے ہیں سانو پروٹوکول ملے۔ سیدنا انس فرماندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال اتنی محبت ہے کہ دنیا ساری بھی حاصل ہو جائے، اسی کسی دے نال اتنی محبت نہیں کر سکتے جو اللہ دے رسول دے نال محبت ہے۔ اسی سارے بیٹھے ہوندے، اللہ دے رسول محفل دے اندر آندے، اسی کدے بھی کھڑے نہیں ہوندے سی، کیوں؟ سانو پتہ سی کہ اللہ دے رسول نو عمل نہ پسند ہے، اگر اسی کھڑے ہو گئے، اسی پروٹوکول دینا شروع کر دیتا، اللہ دے رسول صاحب دے نال ناراض ہو جان گے، اور ساڈی ٹھوکی نہیں لینا پیندی۔ اور کائنات امام صلی اللہ علیہ وسلم دی صحیح روایت ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو انسان چاہتا ہے کہ دنیا دے لوگ میں پروٹوکول دین، جو چاہتا ہے کہ میری عزت بنے، میری بلے بلے کو جائے، میرے اشتہار شائع کو جائے، پتہ لگے فلاں آ رہا کہ پتہ چلے فلاں دی انٹری ہوئی ہے، پتہ چل جائے لوگاں نو کہ فلاں آج محلے دے اندر آیا کہ فلاں عمرہ کر کے آیا کہ فلاں تقریر کرنے آ رہا کہ فلاں کام واسطے آ رہا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کبر دی نشانی ہے، اور وہ بندہ اپنا ٹھکانہ جہنم نو سمجھ لے، وہ بندے نے پکا جہنم دے اندر جانا ہے۔ میں اپنی بات نہیں کر رہا، باپ دادا دا دین نہیں ہے، کائنات دی امام صلی اللہ علیہ وسلم دی صحیح روایت ہے کہ جو بندہ اپنی عزت اور پروٹوکول چاہتا ہے کہ میں دنیا دی نظر دے اندر اونچا کو جاواں، وہ بندہ کبر دی نشانی دے اندر مبتلا ہو چکیا ہے، اور وہ بندہ اپنا ٹھکانہ جہنم بنا رہا ہے۔ ساڈے اندر بھی لوگ موجود ہوندے نے نا، لے میں اپنے سسرال گیا میں نو چاج نال مل دے نہیں، لے میں گیا انہوں نے چاہیے کہ میں نو پوری عزت دین۔ میں لاہور دے علاقے دے اندر گیا، میں نو ایک بھائی نے بات سنائی، کہنے لگیا جی میری
बहना दा रिश्ता हो गया सी, एक तरफ मेरी शादी सी, और जिस दिन मेरा वलीमा सी ना, जिधर मेरी बहना दी शादी हुई सी होनी सी, अजे रिश्ता तय सी, वो लोग भी आए और असी उन्होंने स्टेज ते नहीं बिठा सके, असी उन्होंने प्रोटोकॉल नहीं दिता, लोगों नाल तारुफ नहीं करवाया। शाम नूं साडे घर आए, कहंदे असी तुहाडी बेटी नहीं लैनी। क्यों? कहन लगे जी अज तुहाडी शादी हुई, तुसी प्रोटोकॉल दे के स्टेज ते नहीं सानू बुलाया, तुसी साडा तारुफ नहीं करवाया। क्या वो लोग ने जिधर असी अपनी बेटी का रिश्ता किया है? ऐ तेरा मेरा मुआशरा है, और असी क्या समझने का जिस मुआशरे के अंदर ऐसे लोग मौजूद हों जो कायनात दी इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ऐसे अमल करते हैं जो कायनात दी इमाम नू ना पसंद ने। क्या समझ देखो ऐसे मुआशरे के अंदर सुकून आ जाएगा? ऐसे मुआशरे के अंदर कुरान और सुन्नत का बोल बाला हो जाएगा? नहीं। जिस वक्त तक इंसान अपने आप को नहीं बदलता, अल्लाह भी कुरान मजीद अंदर कह रहे ने, जिस वक्त तक हजरत इंसान अपने दिल दी ख्यालात, अपने दिल की दुनिया को नहीं बदलता, जिस वक्त हजरत इंसान अपने आप को बदलने की कोशिश नहीं करता, अल्लाह रब्बुल इज्जत भी ऐसे इंसानों को नहीं बदलिया करते। असी अपने आप को बदलने की कोशिश करने, लोगों ते तनस, लोगों के ऊपर उंगलियां उठावांगे, फुला बंदा इस तरह का है, फुला बंदा इस तरह का है। हजरत इंसान ए उंगलियां तीन तेरी तरफ आ रही ने कि उसके अंदर अगर एक खराबी है, तेरे अंदर तीन खराबियां ने, पहले अपने गिरेबान के अंदर झांक, तू लोगों के सीने के ऊपर जो वार कर रहा है, जो लोगों के दिल दुखा रहा है, तेरी अपनी हैसियत और औकात क्या है? चौथे नंबर के ऊपर कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ईशा दी नमाज तो पहले सो जाना। ईशा दी नमाज पढ़े बगैर ईशा दा टाइम नहीं होया, ईशा दी नमाज दे टाइम तो पहले सो जाना, और ईशा दी नमाज तो बाद देर तक बैठे गप्पा शप्पा लानियां, बातें करनियां, महफल सजानी। आ यार अपा कोई बैठ करके कोई बातचीत कर लीए, फलां दी हिस्ट्री खोल ली, फलां दी हिस्ट्री खोल ली, आज मेरे फलां दी जो कारब आए ने, और यार आज बड़ी मज़ा आया, साडे कज़न इकट्ठे हुए सी, असी बड़ी गपशप लई है। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा रहे ने, कायनात दे इमाम सल्लल्लाहु अलैहि वसल्लम नू ये बात ना पसंद है, सख्त नफरत है इस बात तो कि बंदा ईशा दी नमाज तो पहले सो जाए और ईशा दी नमाज तो बाद बैठा गप्पा शप्पा लांदा रहे। असी महफिल सजाने हैं, और जो आजकल का मुआशरा चल रहा है, माशाल्लाह सियासतदान सानू लभे हुए ने, माशाल्लाह लड़ाई झगड़ा आम चल रहा है। साडे मुल्क के हालात जो तुहाडे सामने ही ने, असीं ईशा दी नमाज तो बाद जिस वक्त तक सियासतदाना ते तबसरा ना करिए, शायद मुल्क की बहाली नहीं हो सकती। इस तरह ना असीं लाजिम समझने आ, खान साहब इस तरह, नवाज शरीफ साहब इस तरह, फलां साहब इस तरह, ते फलां साहब इस तरह, और भाई तेरे दरवाजे दे दस्तक दे करके राशन दे के जाते हैं जिन्होंने बारे तू तबसरा करना क्या, ऐसा अमल करना क्या जिससे बारे अल्लाह दे रसूल फरमा रहे ने मैनू अमल ना पसंद है। तेरे दरवाजे के ऊपर दस्तक दे करके नौकरियां दे के जाते हैं जिन्हों के बारे तबसरा करना क्या। क्या तू जानना क्या ऐसे लोगों कि क्या जो बातें करते हैं ठीक करते हैं कि नहीं? अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ऐसा इंसान जो तहकीक नहीं करता, तस्दीक नहीं करता, एवं तबसरे झाड़ी रखता है, एवं उधर की गल सुनी इधर कर दी, एवं अफवाह फैला दी, एवं एक क्लिक करके शेयर कर दिता, खान साहब न इंज हो गया, नवाज शरीफ साहब ने इन कर दिता, जरदारी ने इन कर दिता, एवं अफवाह फैलाने के अंदर अपना किरदार अदा करता है। अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की सही रवायत है, अल्लाह दी नजर के अंदर गंदा ते बदतर बंदा क्यों ही इंसान है। असी तबसरा करके दुनिया की नजर के अंदर पहले अच्छे हो जाइए, लेकिन याद रखिए अल्लाह की नजर के अंदर गंदे बंदी रवांगे। तबसरा करते हो छोड़िए, क्या पता फुला ने बात की है कि नहीं, क्या पता फुला के बारे जो बात हो रही है ठीक है या नहीं। और साडे एक उस्ताद ने वो बात क्या करते ने, अगर किसी के बारे तुसी बात करन लगे हो ना, इतनी बारीकी दे नाल उस बात नू जांच लिया करो जिस तरह सुई दे नक्के दे अंदरों बंदे ने धागा गुजारने दे वास्ते नज़र लगांदा कहना, इतनी बारीकी दे नाल जदों तक तहकीक ना कर लो ना, किसी दी सच्ची बात भी अगे ना करया करो। सानू ते पता चल जाए, साडी बीबियां नू पता चल जाए, सानू पता चल जाए, फौरी मोबाइल कढ़िया, तेनू पता लग्या बरादरी दे अंदर फुला बंदे दा केस बन गया, तेनू पता चलिया मार्केट दे फुला बंदे दा फुला केस बन गया, तू मामा लगना है। अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमा रहे ने,
اللہ دی نظر دے اندر گندا تے بدتر بندہ کہ جو ایویں لوگاں دے اوپر تبصرے جھاڑدا کہ افواہاں پھیلاندا کہ پتہ سر ہوندا نہیں اس دے سرا کیا کہ پتہ سر ہے نہیں حقیقت کیا کہ حقیقت دی دنیا دے اندر جاندا نہیں تھوڑی سنائی باتاں دے اوپر تبصرے چاڑی جاندا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا گندا اور بدتر بندہ کہ اگر اللہ دی نظر دے اندر گندے اور بدتر بندہ بننا چاہندی ہو عشاء دی نماز تو بعد بیٹھے تبصرے کریا کرو لایا کرو گپا شپا کائنات دے امام صلی اللہ علیہ وسلم فرما رہے نے اللہ دے رسول نے بات ناپسند ہے کہ بندہ عشاء دی نماز تو پہلے سو جائے اور عشاء دی نماز تو بعد بیٹھا محفلیں سجائے گپا شپا لائے یاراں بیلیاں دی محفل دے اندر جا کر کے اور اوت پتنگ دیا باتیں کردا رہے اور کائنات دے امام صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح البخاری دی حدیث ہے رات نو جس وقت بندہ کر آمدہ ہے اطلاع دے کے آڑی چاہی دی ہے تاکہ کروالے جتنے بھی خدمت دے معاملات نے ان اندر بہتری لے کر کے آ جان کوئی صفائی ستھرائی ہے سارے معاملات کلیئر ہو جان اچانک جو بندہ کر آمدہ ہے کائنات دے امام صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمل بھی اللہ دے رسول نو پسند نہیں ہے جو آج ساڑھے معاشرے دے اندر عام ہے اسی جس وقت چاہیے کر دے اندر آنے ہیں رات نو لیٹ آئیے سویٹ آئیے دروازے تے دستک نہیں ہے کال شال نال کوئی رابطہ نہیں ہے نہیں دس رہے میں کر دے اندر آ رہے ہیں ایویں اچانک چھاپے مارے جا رہے ہیں کائنات دے امام صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو بندہ کران دے اندر اچانک آمدہ ہے اطلاع دے کر کے نہیں آندہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو اے عمل بھی ناپسند ہے آخری اور پانچویں بات کائنات دے امام صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو ایڈا لمبا واز جن دے نال سامعین اکتا جان انہاں دے پلے کچھ نہ پئے کیا جی قاری صاحب نے کیڑی کیڑی روایت بیان کیتی ہے سامعین دے پلے کچھ نہ پئے کیا جی کیا کیا دسیا گیا ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایڈے لمبے لمبے واز بھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو پسند نہیں اور صحیح البخاری دے اندر حدیث نمبر 68 ہے کائنات دے امام فرما رہے ہیں لمبے لمبے واز سامعین چس لین آندے نے اور علماء پیسہ لین آندے نے ایسے جلسیاں دی روحانیت بھی ختم ہو جاندی ہے کوئی مزہ نہیں رہندا عملی زندگی بھی نہیں بن سکتی علماء بھی خاک دے اندر گئے چلے اور سامعین جو سنن واسطے آندے نے انہاں دا سننا انہاں دا بیٹھنا سارا کچھ بیکار ہو جاندا ہے اسی ویسے پروگراماں دے اندر چس لین آنے ہیں نا اسی پروگرام تو بعد تبصرہ کرنے ہیں نا چس بڑی آئی مزہ بڑا آیا اسی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی حدیث دے اوپر توجہ نہیں دیندے کہ کائنات دی امام دی حدیث کیا بیان ہوئی ہے اسی بعد اندر بیٹھ کے تبصرہ جھاڑنے ہیں کہ فلاں نے چس کروائی فلاں نے اے چس کروا دیتی انہیں نعت پڑھی تے مزہ آ گیا فلاں دی آواز نے اس طرح دا مزہ دے دیتا کہ کائنات دی امام صلی اللہ علیہ وسلم فرما رہے نے ایڈے ایڈے لمبے واز اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو اے عمل ناپسند ہے اور ذرا سوچئے جو عمل اللہ دے پاک پیغمبر نو ناپسند ہے او اسی کر دے رہیے پیویں نیکی دا کیوں نہ کوئی کیا سمجھنے کا اللہ اپنی بارگاہ دے اندر قبول کر لے گا نہیں نا اللہ نہیں ایسے عمل نو قبول کر دے جو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو کی ناپسند ہوئے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی محبت اللہ دے نال کالا ملیاں رہندیاں دنیا دے اندر ہی دو یار مل جانا یاری اچھی خاصی لگ جائے پیار محبت واہ ود جائے تے ایک بیلی نو کوئی ماڑی دی تکلیف آ جائے تے دوسرا پچ کے کہندا ہے پریشان نہیں ہونا میں حاضر ہاں جس طرح کہیں گا کر لیں گے اور دنیا دے نوجواناں دا حال تے ایک ہے کسی عورت دی محبت دے اندر مبتلا ہو جان اپنے آپ نو بھی کٹانا قبول کر لین گے والدین چھوڑنا قبول کر لین گے دسیے اگر دنیا دی محبت دے اندر انسان اتنا کچھ کر جاندا ہے پیویں پسندیدہ عمل ہوئے پیویں ناپسندیدہ عمل ہوئے تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی محبت تے اللہ دے نال اتنی ہے جو بات دل دے اندر بھی آئے اللہ پوری کر دیندے نے اور اللہ دے رسول کہہ رہے نے اے عمل میں نو ناپسند نے ساری زندگی بھی اس طرح دی زندگی گزار کے چلے جاؤ رب کعبہ دی قسم ہے کتاب زندگی دے اندر عمل قبولیت دے درجے تک نہیں پہنچیا کوئی گا بلکہ مردود ہو جائے گا ناکام ہو جائے گا کیونکہ عمل ہی ایسے کر رہے ہو جو محبوب پیغمبر نو پسند نہیں نے اللہ رب العزت دے کولو دعا کہ اللہ دین دی بات سن کر کے عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ رب العزت ساری ساری زندگی قرآن و سنت دے مطابق سانو ڈھالنے اور گزارنے دی توفیق عطا فرمائے سبحانک اللہم بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک
دعا فرماؤ جو بیمار نے اللہ صحت والی زندگی نصیب فرمائے، پریشان ہاں لوگاں دی اللہ پریشانیاں دور فرمائے، مقروض لوگاں دی اللہ قرضیاں دے بوجھ ہلکے فرمائے۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اشف مرضنا ومرض المسلمين اللهم اشف كل مريض اللهم البس لباس الصحة والعافية اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك اللهم ارحم على أحوالنا ولا تنظر إلى سوء أعمالنا اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير اغفر لنا ذنوبنا اغفر لنا ذنوبنا كلها دقها وجلها مولا کریم جتنے بھی مسلمان مرد عورت چھوٹے بڑے بوڑھے جوان بیمار نے سب نانو سے توفیت والی ایمان والی لمبی زندگی نصیب فرما مولا کریم ساڑھے چھوٹے بڑے جاننے والے یا نہ جاننے والے گھران دے اندر اسپتالان دے اندر بیمار نے سب نانو صحت والی لمبی زندگی نصیب فرما مولا کریم جتنے بھی مسلمان مرد عورت چھوٹے بڑے بوڑھے جوان تیرے کو لے آ چکے نے اللہ سامین دے اندروں کسے دے والدین عزیزو قارب رشتہ دار یار بیلی محلے والے سجن تیرے کو لے آ چکے نے اللہ سبنا دی قبر نو اپنی رحمت دا مرکز بنا اللہ حد نگاہ تک کشادہ فرما اللہ جنت دے باغاں دے اندروں باغ بنا مولا کریم جتنے بھی مسلمان مرد عورت چھوٹے بڑے بوڑھے جوان پریشان نے مولا کریم پریشانیاں دور فرما مولا کریم غمیاں نو خوشیاں دے اندر تبدیل فرما اللہ دکھا نو سکھاں دے اندر تبدیل فرما مولا کریم جتنے بھی مسلمان مرد عورت چھوٹے بڑے بوڑھے جوان مقروض نے اللہ قرضیاں دے بوجھ ہلکے فرما اللہ اس دور دے اندر ہر بندہ مقروض ہے اللہ غائب دے خزانیاں دروں مدد فرما کے قرضیاں دے بوجھ ہلکے فرما اللہ غائب دے خزانیاں دروں مدد فرما کے قرضیاں دے بوجھ ہلکے فرما مولا کریم تیرے گھر دے اندر جتنے بھی بندے تشریف لے کر کے آئے اللہ تیری بات سننے دے واسطے آئے نے سارے تے راضی ہو جا اللہ سارے دے واسطے معافی دا اعلان فرما دے مولا کریم سارے دے واسطے خوشیاں والے دروازے کھول دے اللہ سارے دے واسطے پکیزہ رزق دا دروازہ کھول دے اللہ رزق حلال دی برکت نصیب فرما دے اللہ اپنی رحمت والا معاملہ فرما دے مولا کریم اسی بڑے گناہگار سیاکار خطاکار اللہ اسی اپنے گناہگاں دے اوپر نادماں شرمندگاں اللہ سانو معاف فرما دے اللہ ساڑے بھول چوک دے جانے انجانے دیدہ دنستہ جو گناہ کر بیٹھے معاف فرما دے اللہ سی بڑے گناہ کر بیٹھے اپنے گناہاں دے اوپر شرمندہ گا اللہ سی اپنے گناہاں دے اعتراف کرنے معاف فرما دے اللہ سانو مانگنے دا ول ڈھنگ نہیں ہے تینو دینے دے بڑے طریقے سلیقے نے اللہ سی ہاتھ اٹھا کے تیرے کولو مانگ رہے ہیں رحمت دی خیر پا دے اللہ خوشیاں دی خیر پا دے اللہ رزق حلال دی خیر پا دے اللہ ساڑھے اوپر راضی ہو جا اللہ اسی تیرے گناہگار بندے گناہ کر بیٹھنے ہیں اللہ تو اپنی رحمت دے نال ساڑھے اوپر راضی ہو جا اللہ جو بوڑھے والدین اولاد دے معاملے دے اندر پریشان نے اللہ والدین سکون نصیب فرما اللہ جو بوڑھے والدین بچیاں دے رشتیاں واسطے پریشان نے اچھے رشتیاں دا بندوبست فرما اللہ گھر بہن دا گھر آباد فرما اللہ
اللہ ہر بہندہ گھر آباد فرما اللہ جو جوڑے بے اولاد نے اللہ تیری رحمت بڑی وسیع ہے نیک سال اولاد دی دولت نصیب فرما اللہ جنہاں نو صرف بیٹے ہی دیتے نے بیٹیاں والی رحمت بھی عطا فرما اللہ جنہاں نو صرف بیٹیاں ہی بیٹیاں دیتیاں نے اللہ ان بہناں نو بھائی جیسی دولت نصیب فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ ملک پاکستان نو امن دا مضبوط قلعہ بنا اسلام دا مضبوط مرکز بنا اللہ ملک پاکستان نو مثالی ملک بنا اللہ ملک پاکستان دے اندرو بد امنی ختم فرما اللہ اپنی رحمت والا معاملہ فرما اللہ اندرونی بیرونی خطرات دے کولو محفوظ فرما اللہ دشمن دی میلی نظر دے کولو محفوظ فرما اللہ ملک دے جس کونے دے اوپر بھی کوئی محافظ کھڑا ہے تو اس دی حفاظت فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی